من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين، وعلى آلك وأصحابك يا وسيلتنا في الدارين. گزر ہو جائے میرا بھی اگر تیرا کی گلیوں تو ساری زندگی کر دوں بسر باقی گلیوں میں گزر ہو جائے میرا بھی اگر باقی گلیوں ہوائیں رحمتے حق کی وہاں چلتی ہے روز و شب. ہوائیں رحمتے حق کی وہاں چلتی ہے روز و شب. برستا نور ہے شام و سحر باقی گلیوں میں. برستا نور ہے شام و سحر باقی گلیوں میں. جدھر دیکھی اسی ماہ جبی کی چاندنی دیکھی. جدھر دیکھی اسی ماہ جبی چاندنی دیکھی. جمال مصطفیٰ آیا نظر باقی گلیوں میں. جمال
مصطفیٰ آیا نظر تے باقی گلیوں میں محمد مصطفیٰ کے عشق میں ہر آنکھ پرنم ہے محمد مصطفیٰ کے عشق میں ہر آنکھ پرنم ہے یہ دیکھا ہے محبت کا اثر تے باقی گلیوں میں یہ دیکھا ہے محبت کا اثر تے باقی گلیوں میں گزر ہو جائے میرا بھی اگر طیبہ کی گلیوں میں بلغ العلا بکمالہ بلغ العلا بکمالہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا ستے چہروں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام اللہ لم یزل جل مجدہ الکریم احکم الحاکمین دا احسان عظیم اس ذات نو ہی لائق نے سب تعریفاں جس نے ایسی ذات ساڈے جے گناہگاراں گنہاراں نو نصیب فرمائی کہ جنہ دے بارے چ ارشاد فرمایا لولاک لما خلقت الافلاک محبوب کریم صلی اللہ علیہ وسلم تہاڈی ذات اقدس نو پیدا نہ کرنا ہوندا نہ بنانا ہوندا تے میں کچھ بھی نہ بناندا لولاک لما اظہرت الربوبیہ اے سونے محبوب اگر تہاڈی ذات اقدس نو میں نہ بنانا ہوندا نہ بناندا تے میں اپنے آپ نو رب بھی ظاہر نہ کردا پتہ چلدا ہے کہ اگر اللہ پاک دا سانو تعارف ملیا اللہ تبارک و تعالیٰ دے نال محبت ملی اللہ پاک دا خوف ملیا اللہ تبارک و تعالیٰ دے نال جڑا ساڈا رشتہ ہے اے دی وجہ بھی نبی رحمت علیہ السلام دی ذات اقدس ہے انبیاء دی نبوت رسولہ دی رسالت میرے پاک محبوب علیہ السلام دے وسیلہ جلیلہ دے نالے آپ دے وجود اطہر دی خوشبو آپ دے وضحا والے چہرہ مبارک دی ضیاپاشیاں روشنیاں اس چاند نو سورج اور ستاریاں نو منور کر رہی نے کہ یا صاحب الجمال و یا سید البشر کہ اے حسن و جمال دے مالک اے حسن و جمال دے مالک اور اے بشریت دے سردار
یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر، کہ پیارے آقا آپ علیہ السلام کے چہرہ انور سے جو روشنی نکلتی ہے وہ آسمانوں کے چاند، سورج اور ستاروں کو روشن کرتی ہے، کہ یہ جو آسمانوں کا نظام شمسی دکھائی دیتا ہے، یہ جگمگاتا چاند، ستارے اور خوبصورت روشنی دینے والا چاند، یہ روشنیاں لیتے کہاں سے ہیں؟ یہ وضحا، اللہ کریم اس چہرہ اقدس کی قسم اٹھا کے کہتا ہے کہ محبوب تیرے چمکنے والے چہرہ مبارک کی قسم ہے۔ رات اپنی سیاہی پہ بڑا فخر کرتی ہے، رات جو ہے، اندھیرا جو ہے، اپنی سیاہی پہ بہت فخر کرتا ہے، تو رب کہتا ہے واللیل، محبوب یہ رات کی سیاہیاں کہاں سے آئیں؟ یہ تیری زلفوں کا صدقہ ہے۔ والشمس وضحاہا، وہ جو سورج چمک رہا ہے محبوب وہ خود سے نہیں چمکتا، وہ تیرے چہرے مبارک سے نکلنے والی روشنی کی دھیک لے کے چمکتا ہے۔ سبحان اللہ، یہ ولیوں کی ولایت، یہ صحابہ کی صحابیت، یہ خزانوں کا جو مالک ہے وہ ایسا اختیار دیتا ہے کہ محبوب خزانے سارے بنائے تو میں نے ہیں، ان کا تخلیق کنندہ تو میں ہوں، لیکن محبوب چابیاں تجھے سونپتا ہوں۔ مسلم شریف کی حدیث پاک میں آتا ہے، آقا علیہ السلام خود فرماتے ہیں اللہ کی خزانوں کی چابیاں میرے ہاتھ میں ہیں، سبحان اللہ، جنتوں کی چابیاں میرے ہاتھ میں ہیں، دوزخوں کی چابیاں میرے ہاتھ میں ہیں۔ اور پھر وہ کیا ہے کہ جب ہمارا محور و مرکز، ہماری سوچوں کے دھارے، ہمارے تخیلات، ہمارے احساسات، ہمارے جذبات اس طرف مڑ جائیں گے جدھر اللہ کریم چاہتا ہے، تو پھر اندر کی دنیا پاک ہو جائے گی، پھر نگاہوں کی روشنیاں بس گنبد خضرا کو دیکھنا پسند کریں گی، پھر دلوں سے نکلنے والے اس نور کی روشنی، وہ نور فقط گنبد خضرا کے ساتھ جا کر مس ہوگا۔ یہی مقصد ہے ان محافل کا، یہی مطمع نظر ہے، ہم بڑوں کی ذمہ داری میں یہی بات شامل ہے کہ مہر تاباں سے جا کے کہہ دو، مہر تاباں سے جا کے کہہ دو کہ اپنی کرنوں کو بچا کے رکھے، مہر تاباں سے جا کے کہہ دو کہ اپنی کرنوں کو بچا کے رکھے، میں اپنے صحرا کے ذرے ذرے کو خود چمکنا سکھا رہا ہوں۔ سبحان اللہ، یہ چمکتے ہوئے چہرے، یہ گلیوں اور بازاروں میں نعرے لگانے والے نوجوان بزرگ اس بات کے شاہد ہیں کہ انہیں کس بات نے اس بات پہ آمادہ کیا کہ وہ الستر ہو اٹھے ہیں، لباس خوبصورت پہنا ہے، اچھی خوشبوئیں لگائی ہیں، غسل کیا ہے، اپنے پورے اہتمام کے ساتھ اپنے وسعت سے جھنڈوں کو لیا ہے، اپنے ان نونہالوں کو تیار کیا ہے، اور ایک قافلے کی شکل میں چلے ہیں۔ کس لیے چلے ہیں؟ کہ آج ہم اپنے رب کا شکر ادا کرتے ہیں کہ طلع البدر علینا، کہ ہمارے اوپر وہ چاند طلوع ہوا ہے جس کی روشنی نہ ہوتی تو یہ ساری کائنات اندھیروں کا روپ ہوتی۔ وجب الشکر علینا، اور ہمارے اوپر فرض ہے
ہمارے اوپر لازم ہے کہ ہم خود اور آنے والی نسلوں کو اس بات پر پختہ کرتے چلے جائیں، ان کو پابند کرتے چلے جائیں. جیسے جناب نوح علیہ السلام جب دنیا سے جانے لگے، حضرت آدم صفی اللہ علیہ السلام جب دنیا سے ظاہری طور پر پردہ کرنے لگے، اپنے بیٹے شیس علیہ السلام کو بلا کر پاس بٹھا لیا اور وصیت کی کہ بیٹا شیس، دیگر لوازمات، دیگر معمولات زندگی رہ جائیں تو رہ جائیں، ایک بات پلے باندھ لو، یہ تیری میری اور کائنات کی بقا کے لیے ضروری ہے کہ تو اور آنے والی پوری کائنات میں وہ لوگ جو ایمان کے دائرے میں آنے والے ہیں وہ اللہ پاک کے نبی آخر الزمان صلی اللہ علیہ وآلہ وسلم پر درود و سلام پڑھتے رہا کریں. سبحان اللہ. یہ نہ کبھی چھوڑنا، کسی اور عبادت پر اتنا تاریخ کے اندر تسلسل نہیں ملے گا. کہتے ہیں یہ نماز کب فرض ہوئی؟ یہ آقا علیہ السلام معراج شریف پر تشریف لے گئے. یہ جو فرض کیسے بنے؟ جی فلاں صاحب نے فلاں موقع پر 2 رکعت پڑھی، اللہ کو پسند آئی، وہ فرضوں میں شامل کر دیے. فلاں صاحب نے فلاں موقع پہ، فلاں نبی نے فلاں موقع پہ جو اللہ کی بارگاہ میں سجدے کیے تھے وہ اللہ کو اتنے پسند آئے کہ ان کو سنتیں بنا دیا، واجبات بنا دیا، فرائض بنا دیا. تاریخ ملتی ہے کہ نبی آئے تو نمازیں آئیں، تاریخ ملتی ہے کہ نبی آئے تو زکاتیں آئیں، تاریخ کہتی ہے نبی آئے تو یہ حج اور دیگر تشریحات آئیں. لیکن تاریخ یہ بھی بتاتی ہے کہ ابھی کوئی بھی نہیں تھا جب یہ درود و سلام آیا. سبحان اللہ. ابھی اس نے پہلا جملہ ہی وہ مالک نے کل کہنے والے نے ایک جملہ بولا تھا، وہ اپنی ہی تعریفوں میں لگا رہتا تھا. لکھنے والے لکھتے ہیں کہ اللہ اپنے بارے میں کہتا ہے کہ انا کنز مخفی، میں چھپا ہوا خزانہ تھا. میں کیا تھا؟ میں چھپیا ہوا خزانہ سی. تے اپنے آپ میں کہندا سی میں بڑا رحیم ہاں، میں بڑا کریم ہاں. اور اے انسانی طبیعت دے اندر بھی بندے وچ کچھ خوبیاں کوالٹیاں ہونا کہ وہ چاہندا ہے لوکی میریاں خوبیاں نو ویکھن سنن تے نالے بیان کرن. اے فطرت قدرتی بائی نیچر اللہ کریم نے اے ودیت کیتی ہے انسان دے اندر کہ وہ چاہندا کہ مینوں کوئی جانے. اللہ کریم نے چاہیا کہ مینوں کوئی جانے. اللہ کریم نے پھر چاہیا کہ کوئی ایسا ہوئے جڑا آکھے کہ مولا تو غفور الرحیم ہے، مولا تو قہار ہے، تو قدوس ہے، تو مومن ہے، تو مہیمن ہے، تو عزیز ہے، تو حکیم ہے. اتنیاں صفات دا مالک کوئی کہن والا مینوں ہوئے تو پھر کی کیتا؟ اللہ کریم نے اپنی قدرت کاملہ دے مطابق جو دی قدرت ہے، اسی اللہ پاک نو مجسم نہیں تسلیم کرتے، اسی اللہ پاک نو کسی روپ میں نہیں ویکھتے. اللہ نور السماوات والارض، وہ 14 طبقاں دا مالک کس شکل و صورت وچ کوئی تصور ملدا نہیں، وہ کتے سماندا نہیں. لیکن وہی اعلان کرتا ہے کہ جدوں میں کدی سمانا ہوئے، جدوں میں کتے ٹھکانہ بنانا ہوئے تو پھر میں اس دل وچ سما جانا جتھے میرے محبوب دی محبت ہو. پھر بنایا اس محبوب علیہ السلام نے اپنے نور محبت دے نال. محبوب علیہ السلام نو بنا کے جدو سامنے اپنی قدرت کاملہ دے ٹکایا رکھیا تے پہلا جملہ جڑا رب کائنات نے اپنی قدرت کاملہ دی طرفوں بیان فرمایا وہ لفظ کی سی احبابتو. بولو کی لفظ کی؟ احبابتو. منو محبت ہو گئی، منو پیار ہو گیا. اور رب جڑا کہندا سی نا میں بڑا غفور الرحیم ہاں، اور رب جڑا اپنی ہی صفات آپ ہی بیان کیتی جا رہا سی ادنا تو لے کے او دا زاویہ بدل گیا، او دے الفاظ کنورٹ ہو گئے، متبادل آ گیا سامنے.
تے کی فرماندا سونے تیرے ورگا کوئی نہیں احببت مینوں تیرے نال محبت ہو گئی ہے آقا علیہ الصلوۃ والسلام کی صفات حمیدہ لکھن والے لکھ دے نے اللہ کریم دے 3000 نام نے ذاتی و صفاتی ملا کے آقا علیہ الصلوۃ والسلام دے بھی 3000 نام نے اللہ کریم دے بعد روایات کے اندر 1000 نام نے صفاتی آقا علیہ الصلوۃ والسلام دے بھی 1000 نے اور کچھ روایات کے اندر اللہ پاک دے 99 اسماء گرامی نے آقا علیہ الصلوۃ والسلام دے بھی 99 نے یعنی انج کہہ لو اللہ کریم نے اپنی صفات حمیدہ دے نال اپنے اوصاف حمیدہ دے نال اپنی صفتاں دے نال متصف کر کے مزین کر کے کروڑ ہاتھ پردوں کے اندر چھپا کے وہ محبوب جس کو سامنے رکھ کر بیٹھ گیا پھر چاہا جس کو میں کہتا ہوں کہ تیرے جیسا کوئی نہیں جس کی میں نعتیں پڑھتا ہوں جس پر میں درود پڑھتا ہوں جس کے لیے میں نے اپنے فرشتوں کو بلا کے اعلان کر دیا کہ میں بھی پڑھتا ہوں تم بھی آ جاؤ اس جیسا کوئی نہیں یہ بے مثل و بے مثال ہے تو میں نے چاہا کہ پھر کوئی اور بھی آئے کہ وہ میری باتیں بعد میں کرے پہلے کہیں کہ تیرے جیسا کوئی نہیں سبحان اللہ سبحان اللہ اس جیسا کوئی نہیں وہ بے مثل و بے مثال محبوب پھر کن کو ملا انبیاء نے بھی دعائیں کی تھی رسولوں نے بھی مناجات کی تھی اللہ کی بارگاہ میں لیکن اسے ترس آیا اسے رحم آیا اس کی رحمت نے جوش مارا تو وہ چھینٹے کن پہ پڑے آ کے ہم گناہگاروں پہ اور پھر رب اعلان فرماتا ہے قرآن مقدس میں حل جزاء الاحسان الا الاحسان کہ کیا پھر احسان کا بدلہ احسان نہیں ہے وہ بندہ کسی نال نیکی کردا ہے تے قدرتی طور تے دل وچ آندے کہ یار کتے کل نوں مینوں کوئی مسئلہ ہوے تے شاید ہونا تے نہیں ہے چاہیدا اللہ کریم نے یہ چاہیا ہے کہ جے میں تہاڈے اوتے احسان عظیم کیتا تے پھر تسی اے دے بدلے وچ کچھ نہ کچھ تے کرو نا تے اس سلسلے وچ کچھ بھی کرو گے اس معاملے وچ کچھ بھی بولو گے خرچ کرو گے جان لاؤ گے مال لاؤ گے وقت لاؤ گے سوچ لاؤ گے جذبات لاؤ گے احساسات جگاؤ گے رب کہندا باقی باتاں میں قبول کراں یا نہ کراں اینو رد نہیں کراں گا سبحان اللہ اینو رد نہیں کراں گا امام زین العابدین سب بولو سلام اللہ علیہ یہ کون نے حضرت امام علی مقام امام حسین سلام اللہ علیہ آپ کے لخت جگر مولا کائنات مولا مشکل کشا جناب سیدنا علی المرتضی شیر خدا سلام اللہ علیہ آپ دے پوتے نے کون امام زین العابدین انہاں دے کولوں روایت ملدی ہے کہ کثیر مجمع بیٹھا ہے اور آپ واز فرما رہے ہیں کہ آپ واز دے اندر کی فرماندے پے نے بنی اسرائیل دے کتنے گروہ سن کتنے فرقے سن 72 اور آقا علیہ السلام نے فرمایا میری امت دے کتنے ہون گے 73 اور انہاں دے وچوں ایک نجات اتے ہوے گا عرض کیتی حضور وہ ایک جڑا نجات اتے ہوے گا فلاح جنوں ملے گی جنوں کامیابی اللہ دی بارگاہ چوں ملے گی وہ کون ہون گے وہ کون ہوے گا اس گروہ دی علامتاں کی نے فرمایا وہ نام لے کے دسیا اہل سنہ وہ کون ہوں گے اہل سنہ و جماعہ کہ وہ اہل سنت اور جماعت ہوں گے عرض کی حضور پھر تو معاملہ سیدھا ہو گیا پھر تو بات ہی پکی کلیئر ہو گئی وہ ایک گروہ کا نام کیا ہوگا اہل سنت و جماعت وہ پیچھے میں سے کسی اور نے ہاتھ کھڑا کیا حضور سوال پوچھنا چاہتے ہیں فرمایا ہاں پوچھو
عرض کی حضور پھر وقت آئے گا کہ ہر کوئی دعویٰ کرنے والا ہوگا، ہر کوئی کہے گا کہ میں اہل سنت ہوں، میں اہل سنت و جماعت سے ہوں، تو پھر اس اہل سنت و جماعت کی دیگر فرقوں سے الگ پہچان کیا ہوگی؟ کیسے پہچانے جائیں گے؟ امام زین العابدین سلام اللہ علیہ ہے، آپ فرماتے ہیں ان کی پہچان بڑی کمال کی ہوگی، وہ کثرت سے درود و سلام پڑھنے والے ہوں۔ سبحان اللہ سبحان وہ ہیلے بہانے سے درود و سلام پڑھیں گے، اذان ہونے سے پہلے بھی پڑھیں گے، بعد میں بھی پڑھیں گے۔ گھر میں کوئی خوشی کا سماں ہوگا، اولاد نرینہ ملے گی، وہ محفلیں سجا کر بیٹھ جائیں گے۔ میری ولادت آقا علیہ السلام کی ولادت باسعادت کا دن آئے گا، پھر بیٹھیں گے نہیں، اما بنعمت ربک فحدث کی وہ تصویر بن کر وہ گلیوں میں نکلیں گے، وہ چوکوں میں کھڑے ہو جائیں گے، وہ اپنی حویلیوں میں محافل کا انعقاد کریں گے، اور کریں گے کیا؟ وہ کثرت سے درود و سلام پڑھیں گے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سیدی مرشدی، حق جاریہ۔ میری گلاں دی سمجھ آ رہی ہے؟ میں ہن چند منٹ اپنی اس ٹاپک تے آنا ہے۔ اسی جس معاشرے دے اندر پھرتے پئے ہاں، گھٹنے علماء دا کام سی دین دی آبیاری، عوام الناس دا یہ کام نہیں سی۔ قرآن پاک چاہتا کہ تہاڈے وچوں ایک جماعت ہونی چاہیے جیڑی دین دا کام کرے، اور ہر بستی دے اندر ایک عالم دین دا ہونا بہت ضروری ہے۔ عالم کنوں کہندے نے؟ قرآن پاک نے تعریف کی تھی جن دے دل وچ رب دا خوف ہو، وہ کی نے؟ عالم نے۔ یہ نہیں کہ انہیں قرآن حفظ کیتا ہوئے، عرف عام وچ اسی مانتے ہیں حافظ قرآن بھی عالم دین، 40 حدیثاں جنہوں یاد نے وہ بھی عالم دین ہے، بڑی اللہ دی بارگاہ جو دی قدر و منزلت تھی۔ لیکن فرمایا اصل عالم دا روپ کی ہے، او دے دل وچ خوف خدا ہوئے، اور یاد رکھنا کدی اس دل وچ خوف خدا نہیں آ سکتا جن دے دل وچ عشق مصطفیٰ نہ ہو۔ اس دل وچ خوف خدا نہیں آ سکتا جس دل وچ او دے محبوب علیہ السلام دی محبت دا بسیرا نہ ہوگی۔ اسی صبح تو بیٹھے ہیں، چک دے اندر بستی دے اندر بھی بازاراں دے وچ گئے جے، اے جھنڈے لے کے بیٹھے ہیں، نعت پڑھی گئی، دوست احباب بیٹھے ہوئے نہیں، کوئی ایسا عمل کہ جنہوں تیسرا بندہ دیکھے اور کسے مذہب دا، وہ کبھی کہ یار شرک پہ کر دیو، وہ کبھی کہ بدعت پہ کر دیو، تو کیا کوئی ایسی چیز نظر آئی کہ جیسے ایسی سانو شرمندگی ہوئے، ساڑھا سیر نہیں ہوئے یار بھی انج نہیں سی کرنا چاہیے، یہ طریقہ کار ٹھیک نہیں سی۔ بھی دیکھو علماء اکرام موجود بیٹھے نہیں، اور وہ انبیاء دے وارث نہیں، اگوں ساڑھے تک جیڑی گل پہنچ دی اگر تے مستند ہے، احادیث کے اندر موجود ہے، قرآن پاک کے اندر موجود ہے، تو پھر اسی وہ دے پیروکار نہ ہو دے اتے پکے ٹھکے ہیں، جنہوں جیڑا ثبوت ملتا ہے وہ کر گزرے، بشرطے کو دا کتے پچھے مڈ وچ کتے کوئی نہ کوئی کسی نہ کسی طریقے نال ثبوت موجود ہو گئی۔ میرے پاک محبوب علیہ السلام مسجد نبوی شریف دے اندر تشریف فرماؤ، بولو کتھے آئے؟ اور آئے کتھوں؟ اپنے حجرہ مبارک دے وچوں۔ کیڑا حجرہ مبارک؟ جتے 70,000 فرشتے صبح نو آندے نے، اور وہ کردے کی نے؟ وہ درود و سلام پڑھتے نے، انہاں دی ہور کوئی ڈیوٹی، اور وہ کیویں پڑھتے نے؟ آقا علیہ السلام دے گنبد خضرا دا حجرہ پاک دا طواف کرتے ہیں اور درود و سلام پڑھتے ہیں، عصر ویلے تک وہ پڑھتے رہتے ہیں۔ نویں فوج آ جاندی 70,000 دی جو والے چلے جاندے نے، تے
ਜਿਹੜੇ ਇੱਕ ਵਾਰੀ ਆ ਜਾਣ ਉਹਨਾਂ ਦੁਬਾਰਾ ਕਦੀ ਫੇਰ ਆਉਣਾ। ਇਹ ਵੀ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਸਾਡੇ ਉੱਤੇ ਨੇ ਕਿ ਇੱਕ ਵਾਰੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋਈ ਨਹੀਂ ਹੋਈ ਤੇ ਫਿਰ ਬੜੀ ਤੜਪ ਹੈ। दुआ करते हैं अल्लाह दी दिखा दे वो मदीना कैसी बस्ती है जहां दिन रात मालिक तेरी रहमत बरसती है। और फिर महंगे सस्ते नहीं वेंदे साडे वर्गे भी जहाज़ां च बैठे ये उत्तों मंजूरियां हुंदियां ने। जे कोई अल्लाह वाला बैठा होवे ना तो दुआ कर रहे हो असि विच एवें बोली दे रहे होने आमीन तवज्जो किसी होर पासे हुंदी आमीन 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 ओ लग जांदी है। लिख दिता जाता कि तुम ही अपड़ जनाब इब्राहिम अलैहिस्सलाम ने जदों अल्लाह पाक ने हुक्म फरमाया ना कि मेरे इब्राहिम मेरे खलील ऐलान करो कि रब दा घर बन गया है कि सारी दुनिया के मुसलमान आओ तो इत्थे तवाफ करो। पहाड़ों के दामन के अंदर ना कोई साउंड सिस्टम ना कोई मीडिया ना कोई फोन ना कोई ऐसा सिलसिला आवाज़ां नूं अगे पहुंचाने वाला। जनाब सैयदना इब्राहिम खलीलुल्लाह अलैहिस्सलाम अल्लाह की बारगाह दर्ज करते हैं मौला करीम मैं इत्थे खलो के आवाज़ दे देना है या मैं छत ते चढ़ जाना या बहुता उत्ते चलिया पहाड़ के उत्ते जाके आवाज़ देवांगा तो मेरी आवाज़ इत्थे पहाड़ां च रू जानी है ते इत्थे कौन आवे किन्ने क लोग आ जाणगे। रब ने फरमाया धोखा देना तेरा काम है पहुंचाना अगे साडा काम है। जनाब इब्राहिम अलैहिस्सलाम ने होका दिता ते कहंदे ने जेड़े मावां दे पेटां विच पए सन जेड़े आलमे अरवाह दे अंदर सन अजे तक उन्हां दे कन्नां विच भी जनाब इब्राहिम खलीलुल्लाह अलैहिस्सलाम दी आवाज़ पहुंची ते उन्हां उत्थे आख्या लब्बैक। की आख्या उन्होंने बोलो की आख्या उन्होंने फिर बोलो ना की आख्या लब्बैक की आख्या लब्बैक। और जिन्होंने कह दिता उन्हें जाना ही जाना होई नहीं इन्हों जाना ही जाना। आका अलैहिस्सलाम तशरीफ फरमावे सहाबा कराम इस तरह में बैठ के तो कोई इस तरह का माहौल बनाई बैठे सन थले बैठ के ना मस्जिद नबवी शरीफ के सेन विच इंज दा कोई माहौल गुफ्ता शनीत कर रहे सन कोई बयान कर रहा सी बैठे सन। पाक महबूब अलैहिस्सलाम आए तशरीफ ले आए आके ते सहाबा कराम नूं ना बड़े ताज्जुब नाल बड़े खूबसूरत अंदाज नाल मेरी तरफ देखना जरा मा अजलसकुम आका अलैहिस्सलाम की फरमाते ने सहाबा कराम नूं मुखातिब करके सहाबा मा अजलसकुम किवें बैठे हो किदां बैठे हो। सहाबा कराम अदब दे पुतले अदब दे पुतले अदब दे पहाड़ अदब दा सिंबल अदब दी अलामत अदब हया दे पैकर हथ बन के अर्ज करते ने जलसना या रसूलुल्लाह सी बैठे हैं नज़कुरुल्लाह अल्लाह पाक नूं याद पे करदे हां व नहमदुहु उहदियां पाकियां बयान करदे हां अन हदैना लिल इस्लाम कि उन्हें सानू इस्लाम वाले पासे नूं राह विखा छड्डी है। और अगला सुनो व मन्ना अलैना बिका आका तुहाडी वजह तो साडे उत्ते एहसाने अजीम कर छड्डिया है। व मन्ना अलैना बिका आका तुहाडी जात दे रूप विच साडे उत्ते एहसान अजीम होया है। असी इस एहसान का शुक्र पे अदा करते हैं ओदी हम तो सना बयान करते पे इत्थे बैठ के असी अल्लाह का शुक्र पे अदा करते हैं कि तुहाडे रूप में सानू इस्लाम की तरफ हदायत मिली ते असी अल्लाह पाक की पाकी बयान करने वाले बने और अल्लाह पाक का जिक्र करने वाली जुबान साडी बन गई। ये फकत तुहाडी जात की वजह तो जेड़ा एहसान अजीम साडे उत्ते कीता गया। आका अलैहिस्सलाम विच बैठ जांदे आका अलैहिस्सलाम मुस्कुरा के अगे टुर जांदे आका अलैहिस्सलाम ठहर गए रुक गए ते फिर पूछते ने ओ सही सही दसो जो आंदे पे जे ऐ कर रहे जे सही सही दसो। हुण सहाबा कराम दा अर्ज करने ते सरकार दा पूछना कोई आम गल थोड़ी है लेकिन गल बड़ी मजे दी है। सरकार बड़े प्यार नाल पूछते ने ओ सही सही दसो आ जो तुसी आंदे पे हो इहो कुछ करदे पे हो इंज करदे पे हो। या रसूल अल्लाह इंज ही कर रहे हैं रब का शुक्र अदा करते पे उनका जिक्र करते पे उनकी हमदो सना तुहाडी वजह तो
ਜਿਹੜਾ ਅਜ਼ੀਮ ਅਹਿਸਾਨ ਸਾਡੇ ਤੇ ਹੋਇਆ। ਆਕਾ अलैहिस्सलातु वस्सलाम खामोश नहीं, फरमाया अच्छा वाकई इंज करते पे हो? जी या नबी अल्लाह वाकई इंज कर रहे हैं। फरमाया फिर सौं चको, तुसी कसम खाओ, कसम उठाओ कि तुसी वाकई जो कह रहे जो ही कर रहे सी। हदीस पाक के अंदर कि सारे सहाबा कराम जिहड़े बैठे सन ना, उन्होंने कसम खाधी, उन्होंने कसम उठाई, या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फिदा कामी व अबी व रूही व कल्बी व जानी व माली, हर चीज तुहाडे ते कुर्बान हो जावे। आका असीं उस रब दी कसम उठाने जिन्ने तुहाडे रूप विच साडे उत्ते एहसान अजीम कीता कि वाकई नहीं असीं ये कुछ करदे पए। लेकिन सहाबा कराम हैरान बड़े होए कि इदां कदी पुछया नहीं सी। सरकार दा पुछ लेना ही काफी हुंदा है। अज एडी तकीद, कसम भी ले लई। अजी वो इसे तज़ब्ज़ब विच ने कि आका अलैहिस्सलातु वस्सलाम मुस्कुराए ते फरमाया तुसी बाहर बैठे ये शुक्र पे करदे सी, तुसी मस्जिद दे सेन विच बैठ के मेरी आमद ते शुक्र अदा करते सी, रब दा जिक्र करते पे सी। जाअनी जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम फआतानी जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम, मैं अंदर बैठा सा, फअखबरनी जिब्रील अमीन अलैहिस्सलाम मेरे को आए, जिब्रील अमीन अलैहिस्सलाम मेरे को आए, फअखबरनी तो मैनू उन्होंने दस्सिया, मैनू जिब्रील अमीन अलैहिस्सलाम फरिश्तियां दे सरदार ने खबर दी अन्नल्लाह युबाही बिकुमुल मलाइका ऐ कमा क़ाल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका तुहाडे चाहण वाले, तुहाडी मोहब्बत वाले, तुहाडे असहाब बाहर बैठ के तुहाडे जिक्र पे करते ने, तुहाडे तज़किरे करते पे ने, तुहाडियां नातां पे पढ़ते ने, दरूद सलाम पे पढ़ते पे ने। अल्लाह करीम फरिश्तियां नूं इकट्ठ करके आसमानां दे ऊपर, अर्श उला दे ऊपर महबूब फरिश्तियां दे इकट्ठ दे उत्ते अल्लाह पाक फखर बयान पे करदे ने ते खुशी दा इज़हार कर रहे ने इन्हां दे इस अमल दे उत्ते। अन्नल्लाह युबाही बिकुमुल मलाइका, अल्लाह तबारक व तआला बेशक फरिश्तों के ऊपर फख्र के साथ खुशी का इजहार करता है कि मेरे महबूब के चाहने वाले देखो, जो मैं चाहता था, जो मेरा वजीफा था, जो मेरी तलब थी, जो मेरा मकसद था, वो अब मेरे नबी के दीवाने पूरा कर रहे हैं। तो वो महबूब हमें मिला। पता यही चलता है कि ये रस्म, बोलो बोलो, ये रस्म नहीं है, ये रस्म नहीं है, और एक खालिस्तान दीन इस्लाम है। और अगर ये महफिल ना हो, जुमा ना होवे, सरकार दे तज़किरे ना हो, आने वाली नस्ल को की पता लगे। अगला मसला फिर सुनो जनाब, किसी ने बकरे ज़बह कर ले, किसी ने खाने पका ले, किसी ने देगा ला लिया, अपनी अपनी ताकत के मुताबिक, वुसअत के मुताबिक हर कोई करता है। क्यों जी करता है? अज दे दिन हर कोई करता जे, करता जे, और जो भी करता है अज दे दिन हर कोई करता है, और जो भी करता जे। और सुनो, क्या नबी पाक अलैहि वसल्लम ने खुद भी कदी इस दिन नूं अहमियत दी? मिलाद ते बाद आदत नूं पहली एक रवायत, हुजूर नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम किस दिन पैदा हुए? बोलो, पीरवार वाले दिन, सोमवार वाले दिन। आका अलैहिस्सलातु वस्सलाम इस दिन की करते? रोजा रखते सन। की करते सन? रोजा रखते सन। हुजूर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह च अर्ज की थी सहाबा कराम ने कि या नबी अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, इस सोमवार वाले दिन इहतमामी तौर पे रोजा रखने की वजह। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, सहाबा इस दिन मैं पैदा होया। बोलो, की फरमाया? इस दिन मैं
پیدا ہویا سا تے میں اس شکر دے وچ رب دی بارگاہ وچ روزہ رکھدا ایک روایت دوسری روایت غور نہ سنیے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان النبی صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم اوقع عن نفسه بعد النبوة او کما قال صلی اللہ علیہ وسلم پاک محبوب علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ روایت میں چاہتا کہ آقا علیہ الصلوۃ والسلام نے کیتا کی صحابہ کرام دا اجتماع فرمایا دعوت کی حدیث پاک چاہتا کہ بکرے ذبح کیتے بولو کی کیتے بکرے ذبح کیتے ضیافت کی دعوت کی بکریاں دی بکرے ذبح کر کے کی کیتا صحابہ کرام نو بلا کے دعوت کی کدوں بعد النبوہ اعلان نبوت تو بعد تے انہاں نو بکرے کھلائے کھانے کھلائے ہن محدثین جدو بحث چلتی نے جی میلاد منانا چاہیے نہیں منانا چاہیے کرنا چاہیے نہیں کرنا یہ علماء دا کام ہے یہ کنہاں دا کام ہے اور علماء جڑے قابل احترام نے یاد رکھو علماء جڑے نے وہ قابل احترام نے پاویں وہ کسے مسلک دا ہے گل نوٹ کر لو ساری نوی نسل علماء جڑے نے وہ قابل احترام نے پاویں وہ کسے مذہب دے نے کسے مسلک دے یہ سب تو بڑی اسلام دی سچائی ہے کہ اسلام دوسرے نو عزت دیتا ہے فرمایا جو ہمارے بڑوں کا احترام نہیں کرتا ہمارے چھوٹوں پہ شفقت نہیں کرتا وہ ہم میں سے نہیں ہے تو جائے کہ وہ جو دین کا کام کرتے ہیں انہیں پہ انگلیاں اٹھ جائیں یہ زیب نہیں دیتا اہل ایمان کو ٹھیک ہے اگر کوئی نہیں مناتا تو اس کی موج اور جنہ کو کر لے گا انہیں ہی پائے گا نا میں پہلے جملہ بول گیا تھا کہ ہر کوئی کرتا جے کچھ نہ کچھ اج دے دن ہر کوئی کچھ نہ کچھ کرتا ضرور دے او دا کوئی بھی روپ ہوئے وہ کرے لیکن نہ ساڈا علم ہے کہ اسی کسے ہوتے ہٹ کریے تو نہ ساڈی تربیت ہے اسی تو عشق والیاں دے لڑ لگے ہیں جامعہ فریدیہ سائیوال زندہ باد حضور بابا جی سرکار زندہ باد اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید وہ سانو سب کی محبتاں دے ملے نے سب کی محبتاں دے ملے نے محدثین بولے کہنے لگے جی اوقا یہ تو عقیقہ کیا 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 بکرے ذبح کیتے عقیقے تے اور گل منن چ بھی آندی ہے کہ عقیقے دے بکرے ہی ہوندے نے چھترے ہوندے نے جویں قربانی دے مسائل نے اوویں عقیقے دے نے لیکن محدثین دا ایک گروہ ایتھے آن کے بڑا زور دے کے بولدا کہ یار ایمانداری نال دسو کہ جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت باسعادت ہوئی تے آپ دے دادا جان جناب عبد المطلب آپ نے آپ دی ولادت باسعادت دے 7ویں دن میں ذمہ دار نال گل کردا ہوں حدیث پاک وچ موجود ہے تاریخ دی کتاباں وچ موجود ہے 7ویں دن آپ علیہ الصلوۃ والسلام دا عقیقہ کیتا بولو کی کیتا اور بولو حضور علیہ السلام دا عقیقہ کیتا کدوں 7ویں دن یہ دا مطلب ہے عقیقہ ہو چکیا سی یہ دا مطلب ہے عقیقہ ہو چکیا سی ہن اعلان نبوت تو بعد عقیقہ کرن دی ضرورت نہیں سی اگلی بات پھر سنو غور نال اگر عقیقہ ہی من لیا جاوے کہ لفظ عقیقہ تو پھر سنو عقیقہ ہوندا کدوں ہے فوتگی تے ہوندا ہے او کدوں کردے عقیقہ ولادت دی خوشی وچ ہی ہوندا جناب گور بھائی عقیقہ کدوں ہوندا ہے ولادت دی خوشی وچ اور کر کون رہا ہے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام بنفس نفیس ان نفسه روایت کے یہ الفاظ نوٹ فرمائیں ان النبی صلی اللہ علیہ وسلم اقا ان نفسه بعد النبوہ کہ نبوت کے بعد اپنی ذات کا اپنی ذات کے لیے بکرے دیے اگر عقیقہ بھی مان لو تو وہ بھی ولادت کی خوشی ہے اور دو ہی تو ہوندیاں ضیافتاں دو ہی تو دعوتاں ہوندیاں ایک ولیمہ ایک عقیقہ باقی یہاں پیلیاں دا پہنا کسی روپ چ ہو سکتا ہے ایویں آ جو یار اج روٹی کھا جو اور چیز ہے
ضابطہ طور تے جڑیاں محافل نے جڑیاں ضیافتاں نے وہ دو نے شریعت دے اندر، ایک عقیقہ اور ایک ولیمہ. آقا علیہ الصلوۃ والسلام دا ادو ولیمہ تے نہیں سی تے اگر عقیقہ بھی مان لئیے تے او بھی تے ولادت با سعادت دی خوشی وچ بکری ذبح ہوئی نے. ایک ہور گل تقریر ختم. اے جڑی اسی بیٹھے ہوئے ہیں سویر تو لے کے ہن تک بیٹھے ہیں، میں دعوے نال کہندا دسو کیڑا کام غلط کیتا جے؟ کسے نو گال کڈی مندا بولیا، کسے دے خلاف بولے ہوئیے، کندیاں گلاں ہون ڈیاں نے. اسی جندے ہگے انج کہو جندے ہگے اوندیاں ہون ڈیاں نے تے اپنیاں دا ذکر بڑے فخر نال کیتا جاندا ہے. پھر بھاویں کوئی سڑدا تے سڑے کیوں جی؟ پھر جد نال لگ جاوے اونوں پھر وہی نظر آندا ہے تے او پھر کی کردا رہندا ہے؟ او پھر اودیاں گلاں کردا رہندا ہے، او اللہ دا شکر ادا کردا رہندا ہے. اسی کتنے نصیباں والے ہاں. اسی اس رب دا فضل ساڈے اوتے ہویا، وہ کہندا فلیفرحوا تے پھر خوشیاں مناؤ. تے پھر مناؤ نا فضل رب اولا اور کیا چاہیے. بولو بولو فضل رب اولا اور کیا چاہیے. مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. تجھ بولو فضل رب اولا اور کیا چاہیے. مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. اسی کسی دیا مثالہ نہیں دیں دے. عیسائیاں نو عیسی علیہ السلام ملے، خوشیاں دی انتہا 25 دسمبر نو انہاں دے دن ویکھن والے. اسی مثالہ نہیں دیں دے، اسی تو اپنی دی گل کردے ہیں کہ ساڈا انداز ہو رہے خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی. ساڈا وہ انداز نہیں کہ اسی نچیے کدیے، اسی جناب وہ کام کریے جن دی شرع اجازت نہیں دیندی. اسی تو جناب ادبن بیٹھتے ہیں، ادب نال چلتے ہیں، سلام ہی کرتے جانے ہیں تے سلام ہی پڑھتے جانے ہیں. یہی ساڈا میلاد شریف ہے. یہ اوتے کوئی پروف مانگتا ہے، یہ اوتے کوئی دلائل مانگتا ہے. قرآن بھی موجود ہے، حدیث پاک بھی موجود ہے، علماء بھی موجود نہیں. تو جے کسی نے اندے اوتے اعتراض ہے بھی کیوں کرتے ہو تو پھر کرتے ہیں، پھر گج وج کے کرتے ہیں تو کرتے رہو گے کہ پھر سانو کوئی آر نہیں. اسی جھنڈیاں لانے ہیں، پروف نہ لانے ہیں، ثبوت نہ لانے ہیں. اسی یہ چراغاں کرتے ہیں قرآن و حدیث کی روح نال کرتے ہیں. وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ بِمَصَابِيحَ کہ اللہ کریم نے آسمانوں کو مزین کر دیا کہ ٹمٹماتے ستاروں سے، سورج سے، چاند سے یہ کیوں کر چمکتے ہیں؟ یہ آمنہ کے لال کی وجہ سے چمکتے ہیں. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. سرکار کی آمد، دلدار کی آمد، آقا کی آمد، مدنی کی آمد، رہبر کی آمد، تاجدار ختم النبوت. زندہ باد زندہ باد. ہاں جی حضور علیہ السلام دی ولادت کے بعد سعادت دا ٹائم آیا. فرشتے جھنڈے لے کے آئے، بیت اللہ شریف دی چھت تے جھنڈا لگیا. ایک مشرق چ لگیا، ایک مغرب چ لگیا. رب فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، فرش والے عرش والے دیوانے سارے تیرے نے. میں مالک میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا. کسے منگتے نہ موڑی، کسے منگتے نہ موڑی، خزانے سارے تیرے نے. امیراں نال ہر کوئی کردا اے دوستی،
गरीबों नाल लजपाला यराने सारे तेरे ने फर्श वाले अर्श वाले दीवाने सारे तेरे ने। फरमाया ए सारे लोग, मैं पिछली दफा भी जिंदगी है सी, असी फिर दुआ करते अल्लाह करीम बाबर साहब नूं वरीके रहमत फरमाए, साडे नाल नाल शामिल बाजारां विच भी चलदे सन, स्टेज ते भी बैठदे सन। अज बड़ी कमी महसूस हुंदी है, और यादां ते उदों आंदियां जदों कोई वेले आंदे ने, उदों ही अदावां याद आंदियां ने, ओही कमियां जिहड़ियां रह जांदियां ने इंसान नूं सतांदियां ने। अल्लाह करीम उन्हां दी बख्शिशे कामिल फरमाए, अल्लाह पाक उन्हां दी कब्र नूं रोशन फरमाए, अल्लाह करीम उन्हां दी दर्जात बुलंद फरमाए। अल्लाह तबारक व तआला इस काफले नूं कारी साहब दे ज़ेरे साया रवां दवां फरमाए। मैं पिछली बार भी यो गल कहंदा सां कि जिद्दां कोई भी नहीं पूछेगा, मां भी नहीं पूछेगी, ये बाप भी नहीं पूछेगा। अज पुत्तर नूं कंधा चुभ जावे, मां बेताब, बाप परेशान, हलालो हराम दी तमीज़ करन तो बगैर अपनी औलाद वास्ते लिया लिया के उहदे लवाज़मात पूरे करदा है, उहदी ज़रूरियात वास्ते धुप्प ते छां ते बाद धुप्प अपने उत्ते बसा लैंदा है, बारिशां दे विच कमाईयां करदा है, हलाल ते हराम भी नहीं वेखदा, की करदा पिया है औलाद वास्ते करदा पिया है। लेकिन बेलियो वक्त आएगा कि ये बेली सारे टुर जाएंगे, ना मामा रह जाने, ना प्यो रह जाने, ना वड्डे भरा रह जाने, ना सज्जन ते मित्र रह जाने। वो तो बहुता की करनगे, अपने हत्थी नवा देंगे, अपने हत्थी नवा देंगे कि देख गुसल गल विच ओ कपनी जा पाई है, लो वीर तेरी इन्नी कमाई है। वो पता नहीं है नसीब होना कदों, चक के मोढियां ते लै जाणगे, कबर दे विच उतार के नाल बोलन गया वो तीन तीन गुट मिट्टी पा लवो, हक बनदा यारी दा, और रिश्ते दा पास करने वाले तीन तीन गुट मिट्टी नसीब पत्नी होनी कि नहीं होनी। फिर लेकिन कबर विच किसी ने नाल नहीं जाना, मां नाल नहीं सोनी, प्यो नाल नहीं बहना। वो जिन्नू जान जान कहंदे जिंद तो बगैर साह नहीं आंदा, उन्हें भी तेरे नाल को नहीं जाना। उत्थे दसो कौन आएगा, बोलो तो सही ना कबर विच कौन आएगा, और बोलो तो सही ना कबर विच कौन आएगा। कबर विच भी वो नहीं आना है, कबर विच भी वो नहीं आना है। मुनकर नकीर रहन तो बाद अगर किसी ने सहारा देना तो वो नहीं देना। कबर विच उठांगे मैदाने महशरे, हर इंसान अपने अपने गुनाहां दे पसीने विच डुबिया होवेगा। जिन्ने किसी दे गुनाह होणगे उन्ना उन्ना पसीना होएगा, कोई गिड्डियां तक, कोई गोड्डियां तक, कोई लक तक, कोई गल तक। जिन्ने किसी दे गुनाह ने वो सारे आपस च एक दूसरे नाल चेम गोइयां कर रहे होणगे, गल्लां कर रहे होणगे। जनाब अज अल्लाह पाक बड़े गज़ब विच ने, इन्ने गज़ब विच पहलों ना उन्होंने वेख्या ना कदी बाद विच वेखांगे। अज सानू कोई बचाने वाला कोई नहीं, कोई ते लभो जिहड़ा कोई ओदी बारगाह विच सिफारशी बन के खलो जावे। वो सारे यक ज़बान होके बोलणगे, वो जदों दुनिया विच हुंदे सां ते कोई मुसीबत पैंदी सी ते प्यो काम करदा सी, पुत्तर नूं मसला भी कहंदा अब्बा, बस उहदे सारे मसले हल, वो जो भी करके आ जाओ घर आके अब्बा जी, उनके सारे ही दुख खत्म, उनकी सारे परेशानियां खत्म, तो सारे कहेंगे चलो यार अपने खो को चलिए बाबे आदम के खो। सारे किसी भी मैं नहीं, सारे सारिया ये भी याद रखियो, नहीं भी आप नहीं होंगे, आप भी आ जेड़े बैठे सारे ही होंगे। सुन लो कितने जा रहे होंगे, बाबे आदम अलैहिस्सलाम को जाके बाबे आदम की तरीफा शुरू करेंगे। अब्बा जी तुसीं साडे बाप हो, अब्बा जी तुसीं साडे अब्बा जी हो, साडे तुसीं बाप हो। अल्लाह पाक ने तुहानू अपना नायब बनाया, अल्लाह पाक ने तुहानू अपना खलीफा बनाया, अल्लाह पाक ने तुहानू मसजूद मलाइका बनाया, फरिश्तों को तुहानू सजदे करवाए, अल्लाह पाक ने तुहानू अपने बख्ते कुदरत नाल बनाया, अल्लाह पाक ने तुहानू इज्जत ते शरफा दे नाल सारी इंसानियत अब्बा बनाया। अब्बा जी अज साडी हालत बड़ी पतली हो गई है, कोई परेशान हाल नहीं। अज साडी रब दी बारगाह विच सिफारिश कर दो ते आदम अलैहिस्सलाम की कहेंगे नफ्सी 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 इज़हबू इला गैरी। ओ भाई किसी और को चले जाओ, जरूर आ लेकिन तुहाडी मैं अज कोई सुन सकदा नहीं। नूह अलैहिस्सलाम बोलोगे नहीं, ईसा अलैहिस्सलाम बोलोगे नहीं, मूसा अलैहिस्सलाम बोलोगे तरीफा करेंगे। अल्लाह ने कलीम बनाया, अल्लाह पाक ने जिहदे भैसा दाग फरमाया, अल्लाह करीम ने तुहानू बेशुमार मोअज़्ज़ात अता फरमाए।
اللہ پاک نو پہلو انہیں غضب وچ اساں ویکھیا نہیں تسی رب دے کلیم و احسان عظیم اللہ پاک دا حمد کلام ہوندا تانوں شرف ہے ساڈی سفارش نہیں کرو گے اذهبوا الى غیری نہیں کران گے کسے ہور کول چلے جاؤ اے بھی تے نہیں آندے بھی تسی انج کرو او فلانے حکیم کول چلے جاؤ حکیم صاحب بیٹھے نا قاری صاحب انہاں کول آوے کیس نہ سیٹ ہو رہا کی کہندے نے تسی جناب محترم انج کرو میں تانوں ایڈریس دے دینا ہے تسی فلانے ڈاکٹر کول یا فلانے حکیم کول چلے جاؤ تے او بندہ انہاں دی گل تے یقین کر کے تے ادھر نو اللہ کہ انہوں اس حکیم دا پہلو ہی پتہ ہوندا جے گل سن لے بڑی غور دی اس ڈاکٹر دا انہوں پہلو ہی پتہ ہوندا کہندا یار سنیا کئی پہلی دوائی لے او دے کولوں لیکن وہ کسی نو فائدہ ہویا کسی نو تے عام جا بندہ لیکن انہوں جدوں حکیم صاحب نے کہا نہیں جناب تسی جاؤ تواڈے دکھ دا علاج تواڈے پریشانی دا حل اوتھے لبنا ہے چلدے چلدے کتے آ جان گے جناب عیسی علیہ السلام کو تعریفاں کرن گے اللہ کریم نے تانوں بغیر باپ تو پیدا فرمایا یہ بھی ایک دنیا دا دستور سن لو جن دے نال کام ہوے ہوندیاں تعریفاں کرو اللہ پاک دے کولوں لینا الحمدللہ رب العالمین سبحانک اللہم و بحمدک تعریفاں رب دیاں کری جا رہا رب سندا تے کی کرنا نا یہ کہنا کی چاہندا ہے اج بڑیاں تعریفاں ہو رہیاں نے ا بندے بھی گل جانا چار فطری طور تے ماشاءاللہ یار اج ننگ رہا تھا سوچا چل میری چلیے پیچھے پتہ نہیں کڈا بڑا بلندہ کٹ کے رکھنا چل بھی جلد جلد یہ بھی کر لئیے یعنی اے انسانی نیچر ہے فطرت دے اندر ہے اللہ پاک نے سکھائی انسان نو دی دیت کیتی انہوں دیت کیتی ہے انہوں دے وچ رکھ دیتی انہوں سکھڑی نہیں پیندی خود بخود ہی آ جاندی ہے جناب عیسی علیہ السلام دے کول اکٹھے ہو جان گے اللہ پاک نے تانوں پاک بی بی مریم دے بطنے اطہر دے اندر شکمے اطہر دے اندر بغیر باپ تو تانوں پیدا فرمایا روح اللہ بنایا جوانیاں عطا فرمائیاں معجزات دے نال مزین فرمایا اج تسی ساڈی سفارش نہیں کرو گے ایڈے ایڈے عہدے تے مرتبے گنوا دتے جان گے تے کی کہن گے اج ساڈی سفارش اللہ پاک نو نہ پہلو ایڈے غضب وچ کبھی ویکھو تے نہ کبھی بعد وچ میدان معاشر نا تے پھسے ہون گے کوئی پوچھن والا نہیں تے او کہیں گے آؤ پھر تانوں میں دسنا جناب عیسی علیہ السلام کی کہیں گے آؤ پھر تانوں میں دسنا جتھے تہاڈا کم بن جائے گا وہ لے کے چلن گے میدان معاشر سجا ہوئے گا اگو کی ہوئے گا اور کر کالی کملی وہ آ جائیں گے اور کر کالی اتنے نہ ماں کام آئے گی نہ باپ کام آئے گا نہ کوئی رب دا نبی اتنے کھلو سکے گا آمنہ دلال کتاؤں گے اس شانے بے نیازی نہ لاؤں گے اور کر کالی کملی وہ آ جائیں گے ہر پریشان کا دل بہل جائے گا اور کر کالی کملی وہ آ جائیں گے ہر پریشان کا دل بہل جائے گا اللہ کریم نے اپنی صفتاں دے نال متصف کر کے محبوب کریم نو بے شمار پردیاں دے اندر محفوظ کر کے سانو عطا کر دیتا آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس کتنی رحیم ہے کتنی کریم ہے کتنی شفیق ہے کتنی مہربان ہے اللہ تبارک و تعالی اپنی ذات کے بارے میں فرماندا لا تأخذہ سنۃ ولا نوم نہ انہوں نیند آندی ہے نہ انہوں اونگ آندی ہے نہ وہ اکتاندا ہے اللہ سمیع اللہ سنتا ہی رہتا ہے سوتا نہیں ہے اللہ کریم اللہ کرم کرتا ہی چلا جاتا ہے رکتا نہیں ہے اللہ بصیر اللہ دیکھ رہا ہے اور دیکھتا ہی رہتا ہے اندھیروں میں چلے جاؤ رب تب بھی دیکھتا ہے چھپ جاؤ رب تب بھی دیکھتا ہے وہ دیکھتا ہی چلا جاتا ہے انہی صفات کے ساتھ اپنے محبوب کو متصف کر کے مزین کر کے ہمیں محبوب عطا کر دیا مجذوبہ بی بی ہے سننا مجذوب جن پر ظاہری شریعت کا اطلاق نہیں ہوتا لباس پٹے ہوئے مٹی سر میں کپڑے مکھیاں بن بناہٹ اپنی ہی دنیا ہوتی ہے جسے پاک میں آتا ہے ایسے لوگوں سے
دور نہیں جانا کہ یہ اگر خدا کی قسم اٹھا کر کوئی بات کہہ دے تو اسی وقت پوری ہو جاتی ہے. مست لفظ جڑے ہوندے نے. اور فرمایا بابا صاحب کو فرماندے نے کہ مدینے پاک حاضری سی روزانہ سویر نوں اٹھ کے نا تے میں سرکار دی بارگاہ چ راشگاہ دے وچوں کمرے دے وچوں انشاءاللہ سارے نوں نصیب ہو جاوے, انشاءاللہ سارے نوں مدینہ پاک نصیب ہو جاوے اور بار بار ہو جاوے. آمین بجاہ نبی کریم. حضور بابا جان فرماندے نے کہ میں مینان کے اتھوں نہ جانا تے ویندا کیاں کچھ دنوں تو ایک بی بی مجذوبہ مست الست بی بی کھلوتی ہوندی سی ایک نوکر تے کولوں لنਘ جانا چپ کر کے اتوں ہی وہی راہ سی میرا. وہ کسی نے کینکر مارنی کسی نے انہوں چھیڑنا. بچے مدینے پاک دے بچیاں نے, مدینے پاک دے بچیاں نے, کنے بھلا مدینے پاک دے بچیاں نے. وہ کھیلتے بڑے پیارے لگتے ہیں. اتنے نا بندہ جانا رشک آتا تجارہ کیسے لوگ نے جہے پیدا ہی اتنے ہوئے جتنے دنیا انہوں پرستی ہے اتنے کھیلتے پے نے. وہ بیبی نو چھیڑتے جی بچوں کی جبلت ہے. کدی بیبی کسی بچے کے پیچھے بھج پی, کدی ہس پی, کدی رو پی, کدی کھلو رہی, کدی کچھ کرتی, کدی وہ روڑیاں نہ کھیڈن لگ پی. تے بابا جی سرکار فرماندے نے کہ میں گیا ریاض الجنہ دے اندر. کتنے گیا؟ ریاض الجنہ. اقل السلام فرماندے نے میرے روضہ پاک تو لے کے میرے ممبر شریف تک دا جڑا درمیانی ایریا ہے جنت ہے. اتھے سرکار فرماندے نے میں فارغ ہویا جنت البقیع چلا گیا تو میرے دل وچ خیال آیا, میرے دل وچ خیال آیا کہ واہ مولا کیا تیریاں کرم نوازیاں نے اتنے دو جنتاں دے چھڑیاں یوں. مدینے پاک نو دو جنتاں دے چھڑیاں یوں. کنوں کیا انہوں نے بولے بولے اپنے دل چ گل کی حضرت کسی اور نال ہی کی دل چ کہندے پے یا اللہ پاک کیا تیریاں مہربانیاں ہوئیاں نے. مدینے پاک نو کنیاں جنتاں دے چھڑیاں یوں دو. دعا کیتی فارغ ہویا واپس آیا اتھوں دی لنگدا پیا تے بی بی دے کولوں لنگیا پچھوں آواز آندی حلم یا منظور. نو کیا مینوں ایڈی فصاحت نال ایڈی زوردار کڑاکے دار آواز دین والا کون ہے؟ حلم رکو رکو پاس ہو یا منظور. اسم کلامی او مستیاں او مجذوبیت کتے غیب ہے. اسم کلامی اللہ کریم ورسول کریم کریم اللہ ینظر ورسول العظیم ینظر اللہ بصیر ورسول کریم بصیر. المدینہ کل جنت. منظور تم کیا سوچ رہے تھے کہ مدینے پاک میں دو جنتے ہیں؟ سنو اگر اللہ دیکھ رہا ہے تو اس کو محبوب کریم بھی دیکھ رہا ہے. اگر اللہ سنتا ہے تو اس کو محبوب کریم بھی سنتے ہیں. ایمان سے بتاؤ 24 گھنٹوں میں کون سی گھڑی ہے جب دیوانے درود سلام نہیں پڑھ رہے ہوتے اور سرکار سنتے ہیں, سرکار سنتے ہیں. میں بول رہا ہوں آپ بول رہے ہیں, سرکار سنتے ہیں. رب دیکھتا ہے سرکار دیکھ رہے ہیں. رب سن رہا ہے تو سرکار سن رہے ہیں. لا تأخذہ سنۃ ولا نوم, نہ اللہ کو اونگ اور نیند آتی ہے. اسی صفت سے متصف کر کے وہ محبوب عظیم ادا کر دیا کہ لوگوں کہاں پھرتے ہو, آؤ اسی دروازے پہ جا کر سنا دیتے ہیں کہ میں مجرم ہوں آقا مجھے ساتھ لے لو. میں مجرم ہوں آقا مجھے ساتھ لے لو کہ رستے میں ہیں جا بجا تھانے والے. یہ تارے ایسا جنہ کدی باندھے واللہ یہ دیوانہ قاسمن. میرے پاک محبوب علیہ السلام فرماندے نے اللہ میں دتی جا رہا ہے تو میں ونڈی جا رہا ہوں. یار دیکھا لتھیاں پہ نے نا پکائیاں چلو مان لیا کلے کاری صاحب نے فرضی گل کاری صاحب پکائیاں زبیر نو اتے بہاتا پائی جی تو ونڈ. ہاں جی ہوں دسو لوگ کاری صاحب کو بھجے جان گے کہ زبیر کو جان گے؟ بولو تو صحیح یار. ہاں کیوں کیوں وہ ونڈتا پیا دیکھتے بیٹھا ہے. پتہ بھی اتھوں ہی لبنا, پتہ بھی اتھوں ہی لبنا ہے. وہ در کھلا ہے. آؤ نا پھر حاضری لوائیے کہ کھلے بوئے کے رات نکل وظیفہ نا کہ کھلے بوئے
مسکین بیچارے آ گئے۔ عیسیٰ علیہ السلام پیچھے کھڑے جان کے، موسیٰ علیہ السلام پیچھے کھڑے، سارے نبی پیچھے کھڑے جان کے براہ راست آقا علیہ السلام کالی کمر مبارک اوڑھ کے تشریف فرما ہو جان کے، تو سارے بیلی سامنے کھڑے کے انج عرض کران گے کہ کھلو بوئے کے مسکین بیچارے آ گئے، سونی دلان دیا مہربان، سونی دلان دیا مہربان، ادھر داند مارے آگے، سونی دلان دیا مہربان، ادھر داند مارے آگے۔ کل قیامت والے دن اسی بھی ان دی بارگاہ وچ کھلو کے کہن والے بنا گے، ہم پر بھی ہو الہی، ہم پر بھی ہو یا رسول اللہ نظر کرم، ہم نے بھی تو تیری بزم سجائی ہے۔ اللہ نے رب محفلہ سجائیاں نے سرکار واسطے کی نہیں کیتا، یار نے ایک یار واسطے اے ذکر نہ مکنا نہ مکیا، اے ایڈی سونی صورت ہے، انہوں بیان کرنے واسطے رب رحمان نے 114 سورتوں دی صورت وچ قرآن نازل فرما دیتا۔ کون ہے دیا تعریفاں کرے؟ تسی تو میں مک جاواں گے، بڑے مک گئے، سارے مک جان گے، انبیاء ٹر جان گے، لیکن محبوب علیہ السلام دیا تعریفاں ختم نہیں ہونیاں۔ کیوں؟ رب خود محبوب دیا تعریفاں پہ کرتا ہے، نال فرشتیاں نو لائی بیٹھا ہے، ویلیو کریا کرو، پتہ نہیں کہ اے ویلا پھر نہیں آنا۔ آخری شعر بس ختم ہوگی تقریر، اے ویلا پھر نہیں آنا، نہ سنگتا پیاریاں لالو مدینے والے، سونے نل یاریاں لالو مدینے والے، عید میلاد آقا دی بزم سجاؤ، عید میلاد مناؤ، آقا دی بزم سجاؤ، ایسے نسبت میں ڈبیاں بیڑیاں تاریاں، ایسے نسبت میں ڈبیاں ساری خدائی ویکھی۔ آدم علیہ السلام تے چلے عیسیٰ علیہ السلام تک پہنچے، کسی نے گل سنی منی نہیں کہ ساری خدائی ویکھی، آقا جی دے دے دہائی ویکھی، کوئی نہ سنے باجو کردہ غم خاریاں، کوئی نہ سنے باجو کردہ غم خاریاں، لالو مدینے والے سونے نل یاریاں، لالو یار زندہ صحبت باقی، وما علیہ الا البلاغ المبین، الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، وعلیکہ والسلام۔